دیتا ہے تو میں اس عورت نو قتل کر دیتا ہے. دوسرے بندے نے انہوں شادی دا پیغام پہنچایا تو انہیں وہ دا پیغام قبول کر لیا ہے. حضرت عبداللہ بن عباس سے کلوں بندہ سوال کر لیا ہے تو کیا میری توبہ قبول ہونی ہے یا نہیں ہونی؟ میں اس بیوی نو قتل کر دیتا ہے, کیا وہ بیوی قتل کرن دی وجہ دے نال میں ان رب دے سامنے توبہ کرا, میری توبہ قبول ہونی ہے نہیں ہونی؟ اللہ اکبر. حضرت عبداللہ بن عباس نے فرمایا اے ساتھیا, اے بندیا مینوں دس تیری ماں زندہ ہے یا تیرا بڑھا بابا زندہ ہے؟ کہن لگیا میری ماں فوت ہو گئی ہے. اللہ اکبر. اللہ تو پھر آکھیا پھر رب دے سامنے سجدے کریا کر, پھر رب دے سامنے سجدے کریا کر, پھر رب دے کولوں رو رو کے دعاواں منگیا کر, پھر رب دے سامنے رویا کر. اللہ اکبر. اللہ حضرت عطا بن یسار فرماتے ہیں میں حضرت عبداللہ بن عباس سے کول گیا, میں جا کے آکھیا تسی ماں دا سوال کیوں کیتا ہے, تسی پیو دا سوال کیوں کیتا ہے؟ اللہ اکبر. اللہ حضرت عبداللہ بن عباس فرمان لگے نے رب دے قریب ہون دا سب تو بڑا طریقہ تیری ماں دے قدم نے. اپنی ماں دے قدماں دے اندر بہ جایا کر, ماں نو کہہ دے میری ماں میرے واسطے دعا کر دے, میری ماں جدوں دعا کرے گی رب تیرا بھل کر دے گا, میری ماں جدوں تیری ماں دعا کرے گی رب تیریاں پریشانیاں دور کر دے گا. اللہ اکبر. اللہ تیری ماں دعا کرے گی اللہ میرے پتر نو معاف کر دے تے رب تینو معاف کر دے گا. فرمایا رب دے قریب ہون دا پنجواں طریقہ ہے تیرے والدین تیرے تے خوش ہونے چاہیے نے. اقول قولی ھذا استغفر اللہ, آخر دعوانا ان الحمدللہ رب العالمین, آمین یا رب العالمین.